ان بیماروں کو خدا کے حضور میں لائے جنہوں نے اپنی درخواستیں ہم تک پہنچائی ہیں۔ مسیح یسوع میں ہمارے پیارے زندہ آسمانی باپ، اسی تیرا شکر ادا کرنے کہ تو زندگی دینا ہے تے ہمیشہ دی زندگی دینا ہے جیڑی کدی بھی ختم نہیں ہو سکتی۔ اسی اج دے اس خوبصورت کلام لئی تیرا شکر ادا کرنا جیڑا تو اپنے بندہ دے وسیلہ ساڈے ساریاں تک پہنچایا۔ اے قادر مطلق خداوند، میں تیرے حضور چ دعا کرنا کہ جننے بھی لوگ اس پنڈال وچ نے اے برکت تے ہمیشہ دی زندگی لے کے اپنے گھراں جان تے خداوند تیرے نام دی تعریف کر سکن تے تیرے نام نو جلال دے سکن۔ اے قادر مطلق زندہ آسمانی باپ، اس وقت اسی انہاں بیماراں لئی بھی دعا کرنے جنہاں نے بڑے ایمان دے نال اے درخواستاں اے منتاں تیرے حضور وچ رکھیاں، تو انہاں دے ایمان دے مطابق انہاں نو شفا عطا فرما، انہاں دی ہر طرح دی بیماریاں تیرے یسوع نام دے وسیلے چ جاندیاں رہن تے انہاں نو مکمل تندرستی عطا فرما۔ اس کنونشن لئی تمام کنونشن کمیٹی لئی انتظامیہ لئی برکت چاہنے ہیں۔ اے قادر مطلق زندہ آسمانی باپ، تو ساری قوائد نو برکت دینا، تو جننے بھی انتظامیہ دے لوگ نے انہاں نو برکت دینا، اور خاص طور نہ دعا کرنے ہیں کہ جڑا کلام دا بیج ہن بویا گیا ہے اے ودے تے لوکاں دی زندگیاں وچ ایک تناور درخت بنے، اے وسیلے نال خداوند دوجے لوگ بھی انہاں کولوں برکت حاصل کرن۔ اے قادر مطلق خداوند، اے ساری مناجات التجاواں تیرے بیٹے خداوند یسوع مسیح دے وسیلے اسی تیرے مذہب تے رکھنے ہیں، آمین۔ خداوند دی سکھائی ہوئی دعا چ شامل ہوئیے۔ اے ہمارے باپ، تو جو آسمان پر ہے، تیرا نام پاک مانا جائے، تیری بادشاہی آئے، تیری مرضی جیسی آسمان پر پوری ہوتی ہے زمین پر بھی ہو۔ ہمارے روز کی روٹی آج ہمیں دے، اور جس ہم اپنے قرض داروں کو معاف کرتے ہیں تو بھی ہمارے قرض ہمیں معاف کر، ہمیں آزمائش میں نہ لا بلکہ برائی سے بچا، کیونکہ بادشاہی اور قدرت اور جلال ہمیشہ تیرے ہی ہیں، آمین۔ برکت دے کلمات پاری آرنسٹ عالم گل ساتھ۔ ہن ساڈے خداوند یسوع مسیح دا فضل، خدا باپ دی محبت تے پاک روح دی شراکت ہن تو لے کے ہمیشہ تک کل حاضرین تے تمام مسیح دنیا دے نال ہوے، آمین۔